عمر رضی اللہ تعالی عنہ دا دور خلافت امیر المومنین جناب مسجد نبوی دے اندر لوگ نماز پڑھنا ہوندے نے تے قریب نال ہمسایا گھر جیڑا ہے میرے پیغمبر علیہ السلام دے چچا جان حضرت عباس بن عبد المطلب حضرت عباس رضی اللہ تعالی عنہ دا گھر قریب ہمسائیگی دے اندر مسجد نبوی ہے تے نال گھر مکان جڑا چچا جی عباس دا ہے رضی اللہ تعالی عنہ ویکھیا کیے انج جناب بارش آوندی ہے تے پانی سارا پرنالے دے راہوں مسجد دے اندر آوندا ہے جڑے نمازی نے پریشان ہو جاندے نے انہاں دے کپڑے پانی دے چھٹیاں نال خراب ہو جاندے نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے ویکھیا ہے تے لوگ پریشانی محسوس کردے نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے آرڈر جاری کر دیتے نے اس پرنالے نو اکھاڑ دیو اس پرنالے نو پٹ دیو حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے پرنالا اکھیڑ دیتا ہے پٹ کے سٹ دیتا ہے حضرت عباس رضی اللہ تعالی عنہ موجود نہیں جدوں وہ واپسی گھر اندر آئے نا پتہ چلے کہ حضرت امیر المؤمنین نے پرنالا اکھیڑ دیتا ہے تے پٹ کے سٹ دیتا ہے حضرت عباس رضی اللہ تعالی عنہ نے ویکھیا تے بڑے ہی پریشان ہو گئے بڑے ہی غم زدہ ہو گئے نے آندے نے اے پرنالا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا حق نہیں سی بندا اس پرنالے نو کھیڑنا بڑا دلی صدمہ ہویا بڑا ہی غم کر دینے انج جناب اس ویلے دا فیصل جیڑا سی چیف جسٹس جیڑا سی وہ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی اے جناب عدالت ابی بن کعب دی عدالت اندر کیس لے کے چلے گئے نے جا کے آندے نے پیارے ابی بن کعب مینوں بڑا غم تے دکھ ہویا ہے اج وزیر اعظم حضرت امیر المؤمنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے میرے گھر دا پرنالا سی جڑا مسجد نبوی وال سی او پرنالا اکھیڑ دیتا ہے پٹ کے سٹ دیتا ہے حضرت امیر المؤمنین دے بارے اینا جناب مقدمہ دائر کروا دیتا ہے ابی بن کعب دے ہاں ادھروں آرڈر جاری کر دیتے نے او امیر المؤمنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ تیرے بارے مقدمہ نبی محمد علیہ السلام دے چچا نے دائر کروایا ہے تے جناب تسیم حاضری دینی ہے تسی عدالت اندر پیش ہونا ہے اس مقدمے دا جواب دے ہونا ہے حضرت امیر المؤمنین نو آرڈر مل گیا نے رضی اللہ تعالی عنہ اے جناب جڑی مقررہ تاریخ سے اللہ اکبر اس ٹائم تے اس تاریخ تے حضرت امیر المؤمنین جناب پیش ہو جاندے نے انجام ابی بن کعب دے دروازے تے دستک دیتی ہے لکھیا میں پڑھیا حضرت عمر رضی اللہ عنہ ابی بن کعب دے دروازے تے کھڑے نے حضرت ابی مصروف ترین آدمی سے وہ اپنے کام کاج دے اندر فی الحال جناب مصروف ہے بار وقت دا حکمران کھڑا ہے اور سونے و سیرت نگار لکھیا حضرت امیر المؤمنین دروازے تے کافی دیر تک کھڑے رہے نے اللہ اکبر پھر دروازہ کھولے ہے حضرت امیر المؤمنین نو جناب اندر بلا لیا ادھروں حضرت عباس رضی اللہ تعالی عنہ بھی آ جاندے نے تے جناب جدوں سامنے آ گئے تے گل کرنا چاہیے حضرت عمر نے حضرت عمر بولنا چاہندے نے کوئی بات کرنا چاہندے نے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ اے جڑے عدالت اندر بیٹھے نے چیف جسٹس صاحب حضرت ابی بن کعب جلدی نہ لاندے نے عمر رک جاؤ ٹھہر جاؤ تہاڈا حق نہیں بندا بولن دا انہاں نے مقدمہ دائر کیتا حضرت عباس نے پہلے اے اپنا جناب اپنی گل سنائے گا بعد اندر تہاڈا حق ہے تسی دسنا ہے تسی اپنے بیان دینے نے ہاں بھی حضرت عباس رضی اللہ
رضی اللہ تعالی عنہ نے سنائی گل آندے نے اے ابی بن کعب جی گل اے وے اے پرنالا جڑا اے میں خود نہیں سی لایا امیر المومنین انہاں نے پٹ کے سٹ دیتا ہے اے پرنالا تے ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے گھر اندر آئے جب مکان بندے سن پہ جدوں مکان مکمل ہو گیا سی تے امیر نبی پاک علیہ السلام نے اپنے ہاتھ دے اندر لاٹھی پکڑی ہوئی سی اپنے ہاتھ دے اندر سوٹی پکڑی نبی پاک علیہ السلام فرماندے سن چچا عباس اے میں تینوں نشان لگا دینا وا اس جگہ تے تسی پرنالا لگا دیا جے بارش آئے گی تے تو پانی دی نکاسی ہو جایا کرے گی اے میں نہیں سی لگایا پرنالا خود آمنہ دلال علیہ السلام نے پرنالا لگوایا سی تے اگلی گل بھی محبت والی میرے پتیجے محمد علیہ السلام نے نشاندہی کر کے تے نال فرماندے سن اے میرے چچا عباس میں ایتھے بیٹھ جانا وا انج دیوار دے نال کھڑا ہو جانا تو میرے کندھیاں تے چڑھ کے آپ پر نالا لگاؤ میرے محمد صلی اللہ علیہ وسلم نے جدوں اے آرڈر جاری کیتا سی نا تے حضرت عباس آندے نے کہ میں آکھے اللہ دے نبی جی تہاڈا مقام بڑا ہے تہاڈی شان بڑی ہے تسی نبی ہو نبیاں دے نبی ہو امام الانبیاء جے میں تہاڈے کندھیاں تے نہیں چڑھ سکدا میرے نبی علیہ السلام نے فرمایا سی چچا عباس میں تانوں حکمن کہہ رہا ہاں لہذا تسی میرے کندھیاں تے چڑھ کے پرنالا لگا دیو میرے محمد علیہ السلام دے کندھیاں تے چچا عباس چڑھے تے آندے نے میں خود پرنالا لگایا نبی دے آرڈر نال آج حضرت امیر المؤمنین نے پرنالا اکھیڑ دیتا ہے پرنالا پٹھ دیتا ہے مینوں بڑا دکھ تے بڑا غم میں تے مینوں انصاف چاہیے ہے میرے اس مسئلے اندر عدل کرو انصاف چاہیے ہے حضرت عمر بھی بڑے انصاف والے سن بڑا عدل کرنے والے حضرت عمر بھی سن جدو انہاں نے اپنا سارا بیان سنا دیتا ہے امیر المؤمنین اج کھڑے نے تے حضرت ابی بن کعب آندے نے ہاں بھئی وزیر اعظم حضرت امیر المؤمنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ ہن دسو تہاڈا کی مطالبہ تہاڈی کی گل ہے تہاڈا ہن حق بندا تسی اپنا بیان دیو تسی کیوں اے پرنالا پٹیا بغیر اجازت پوچھے دسے پرنالا اکھیڑ کے رکھ دیتا جے گل کی ہے حضرت امیر المومنین آندے نے اے پیارے ابی بن کعب رضی اللہ عنہ گل سن لو میں کوئی اپنی انا دی بنا تے نہیں پٹیا گل اے جڑے مسجد نبوی دے اندر نمازی آیا کر دے سن اس پرنالے دی وجہ تو پریشان سن انج جناب پانی آندا سی مسجد دے اندر گردا تے کاراں پہ جاندیاں ٹوئے بن جاندے سن بعض اوقات بارش آ رہی ہوندی سی تے نماز دا وقت ہوندا سی پانی گردا تے نمازیاں دے کپڑے خراب ہو جاندے میلے ہو جایا کر دے سن اے لوگ تے مسجد اندر آندے نماز پڑھ دے تے سکون حاصل کرن واسطے آیا کر دے سن تے لوگ پریشان سن پرنالے دی وجہ تو میں اس وجہ تو پرنالا پوٹ دیتا ہے اللہ اکبر اللہ جدوں دونوں دے بیان سن لے امیر المؤمنین آندے نے اے ابی بن کعب میں غلط کام تے نہیں کیتا ناجائز کام تے نہیں کیتا لوگاں دے فائدے واسطے ہی رفع عامہ دے طور تے پرنالا پٹایا ہے لوگاں دا دے اندر فائدہ سی لوگ پریشان ہوندے سن حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ آندے نے اوے ابی بن کعب گل سننا جو بھی ہے لاکھ گل ہے لیکن تہاڈا حق نہیں سی بندہ عباس رضی اللہ عنہ دے اجازت دے بغیر پرنالا اکھاڑنا تہاڈا کیویں حق بندہ سی حضرت امیر المؤمنین رضی اللہ تعالی عنہ آندے نے چلو خاموش ہو جاؤ تے ہن حضرت عباس رضی اللہ تعالی عنہ نو گل کیتی اے پیارے عباس جڑا تسی ماجرا سنایا جے واقعہ انجے آندے نے ہاں ہاں انجیے تے اگلی گل ہے دسو نا کیا تسی گواہ پیش کر دیو کہ کوئی نہ
اس مسئلے اندر جناب کسی دی شہادت پیش کر سکتے ہو کہ کوئی نہ؟ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ آندے نے اے حضرت ابی بن کعب جی ایک گواہی نہیں، دو شہادتاں نہیں، میں کئی لوگ لیا کے تواڈے سامنے کھڑا کر سکنا وا۔ اے واقعی ہے جسی کہ امام الانبیاء نے پرنالہ لگایا، جاؤ اجازت گواہی لے کے آؤ، کوئی شہادت لے کے آؤ۔ حضرت عباس رضی اللہ عنہ گئے نے باہروں جا کے انصار صحابہ دے وچوں کافی صحابہ نو لے کے آ گئے، اے تے بیان دیو اے پرنالہ میں آپ لگایا سی یا نبی پاک علیہ السلام نے لگوایا سی؟ ساریاں شہادتاں مل گئیاں کہ اے تے نبی پاک علیہ السلام نے اے جناب لگوایا سی پرنالہ۔ جدو شہادت مل گئی ہے حضرت امیر المؤمنین رضی اللہ تعالیٰ عنہ 22.5 لاکھ مربع میل تے حکمرانی کرن والا ہے بادشاہ، جدو سامنے کھڑا تے نیویں پا گئے۔ جدو شہادتاں مل گئیاں علم ہویا اے پرنالہ تے نبی پاک علیہ السلام نے لگایا سی۔ ہائے اللہ مینوں تے علم نہیں سی، میں پرنالہ پٹ دیتا ہے۔ اوے وقت دا حکمران ہے، وقت دا بادشاہی گل سن لے، آپ ایک اگر حکمرانی سکھنیاں تے میرے امیر المؤمنین کو لو سکھ لے، بادشاہت سکھنیاں حضرت عمر دی سیرت پڑھے اگر عدل و انصاف کرنے والا میرا پیارا عمر رضی اللہ تعالی عنہ۔ جدو جناب شہادتاں مل گئیاں تے بادشاہ دیاں آنکھاں چو چھم چھم آنسو نے رون لگ گئے نے، آندے نے اللہ علم نہیں سی، لا علمی دی وجہ تو ہے کم ہو گیا ہے۔ انج کھڑے ہوئے نے تے جناب حضرت چچا جی عباس رضی اللہ تعالی عنہ دے قریب ہوئے، آندے نے حضرت عباس رضی اللہ عنہ جی مینوں علم نہیں سی، میں اس چیز دی معافی جانا وا، مینوں معاف کر دیو، معمولی گل نہیں، عام انسان نہیں سونےو، امیر المؤمنین ہے جناب، وقت دا بادشاہ ہے، وقت دا حکمران ہے، حاضر وقت دا اگر کوئی بادشاہ ہوندا، بادشاہ دی تے دور دی گل ہے، کوئی جناب چودھری ہوندا، کوئی جناب ایم پی ہوندا یا ایم این اے ہوندا، انہوں عدالت اندر بلایا جاندا، آرڈر آ جاندے تے انہیں جناب پتہ نہیں کی کچھ کر دینا، ہاں میری توہین کر دیتی ہے، مینوں عدالت اندر بلایا جا رہا ہے، وزیر اعظم میں بادشاہ ہاں، میں کیوں جاواں عدالت اندر؟ اللہ اکبر، اج دے حکمران تائی تے ناکامی ہے نا، اللہ اللہ۔ اے عمر بن خطاب نے رضی اللہ تعالیٰ عنہ جناب عدالت اندر کھڑے نے، شہادتاں دوسرے والوں بیان مل گئے، شہادتاں مل گئیاں، آندے نے عباس رضی اللہ تعالیٰ عنہ مینوں علم نہیں سی، مینوں معاف کر دے، مینوں علم نہیں سی، مینوں معاف کر دیتا جائے۔ اللہ اکبر اللہ۔ تے ہن ایدا ازالہ کیے حضرت عمر رضی اللہ عنہ بادشاہ سن، حکمران سن، آپ ہی اگلی گل کی تھی، آندے نے پیارے عباس رضی اللہ تعالیٰ عنہ گل سن لو، جس طرح پرنالہ میرے محمد علیہ السلام دے کندیاں تے چڑھ کے تسی لایا سی، میں عمر بھی اے ہوئی فیصلہ کرنا وا، میں دیوار نال کھڑا ہو جانا وا تے میرے کندیاں تے چڑھ کے پرنالہ لگا دے ہو۔ فیصلہ حضرت عمر آپ ہی کر دینے پہ، حضرت ابی بن کعب آندے نے رضی اللہ عنہ جڑے فیصل سن، آندے سن اے امیر المومنین تواڈی گل ٹھیک ہے، تانوں ہن انج ہی کرنا پے گا۔ حضرت عباس رضی اللہ تعالی عنہ جناب انج آندے نے ٹھیک ہے، کیونکہ پرنالہ نبی پاک نے لگایا سی، امیر المومنین وقت دا حکمران ہے، انج بار دیوار دے اوٹ نال کھڑے ہو گئے نے تے جناب اتے حضرت عباس چڑھ گئے تے انج جناب چڑھ کے تے پرنالہ لگا دیتا ہے، پرنالہ لگ گیا۔ حضرت عباس آمدے نے رضی اللہ تعالی عنہ اے امیر المؤمنین جی اے بھی تواڈی بے ادبی تے گستاخی ہے میں سمجھنا وا، لیکن اے نبی پاک علیہ السلام نے پرنالہ لگایا سی تائیں میں تواڈے کندیاں تے چڑھ کے لگا دیتا ہے، اے جڑی بے ادبی ہے تواڈے کندیاں تے چڑھیاں وا تے میں اس چیز دی معافی منگنا وا، میں اس چیز دی معذرت کرنا وا۔ اور سونے اے پیارے عمر نے رضی اللہ
رضی اللہ تعالیٰ عنہ پہلے امیر المومنین نے معافی منگی، پھر حضرت عباس نے پرنالا لگا کے فیصلہ کتنا پیارا ہویا، پرنالا اتھے لگ گیا تے دوویں کاری ایک دوجے تو معافیاں منگ دینے پہ، معذرتاں کر دینے پہ۔ جدو پرنالا لگ گیا تے اگلی گل حضرت عباس فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ، اے امیر المومنین جی گل سن لو، پرنالا لگ گیا ہے، میں نے ہن اس بات دی بڑی خوشی ہے، بڑی جناب خوشی ہوئی ہے، پرنالا لگ گیا ہے تے ہن گل ایوے تے اے مکان جڑا مسجد نبوی دے نال ہے نا، میں اللہ دی رضا واسطے وقف کرنا وا، قبول کر لو، اللہ دی رضا واسطے میں وقف کرنا وا، قبول کر لو۔ اے جناب حضرت عباس رضی اللہ عنہ دا گھر سارا ملایا گیا مسجد نبوی دے نال۔ لاؤ ہن آخری گل سنو، اے پیارے عمر نے رضی اللہ تعالی عنہ عدل و انصاف کرنے والے، اللہ سانوں بھی انج دا بنا دے، آمین کہہ دے۔